دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم لبلغک الحجۃ ابن الحسن صلواتوں کا علیہ والا فی حضر سات فی کل سات من سات الہ ابن حار ولی حافظ قائد مناصر دلیل محیم حتی تسکن ورزکت ورمتبت فیہا طبیل رب صلی اللہ محمد وآل محمد محمد حیدر حیدر بول رہا ہے حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس بول رہا ہے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے مہربان ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں درد دل سوز جگر دیدہ نم رکھتا ہوں اب لکھ دے کہ دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلے پہ قدم رکھتا ہوں میرے بھائیاں دا اہتمام کربلا لے اپنی بارگاہ وچ قبول فرمائے توفیقات وچ مالک مزید اضافہ کرے تھوڑی وچھائی سائیاں دی بارگاہ وچ قبول ہوئے وہ گھر وسن جتھے آل محمد تذکرہ ہوندے وہ لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کرن چونکہ سفر کرنا ہے بس حاضری مقصود ہے مہمان ذاکر تشریف فرمائے یہ سارے صاحبان دی صلاح ہوئے باقی ایک سخیدہ پڑھ دا ولید ابن ولیدہ پڑھ دا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھ دا نو تے ڈا دی رات ہو سی اپنی مجلس گوڑے والے تے بھائی مومن خان کول مولا دے ڈھیر سارے مدا خان حسین تے انشاءاللہ اساں وی بشارت زندگی نوکری دے سوں ہوں قصیدہ پڑھو ملا سے کبھی نسخہ اسلام نہ لینا پرانا قصیدہ بڑا لگا ملا سے کبھی نسخہ اسلام نہ لینا کیوں ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا مل کے نارا سنا عرض کیتا ہے نبیاں تے واجب علی دی ولایت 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 نبیاں تے واجب علی سلامت راوے اگلی سانی پڑھی نا ہی نبیاں تے واجب ولیان ولی اللہ پچھدا ودائے ہی نبیاں تے واجب میرا مولا دو عالم دا مشکل کشا میرا مولا تو ولی الولی اللہ پوچھنا مدن پہلا شیر پڑھ لگا اوہی آلائے کی کو شاہید تھی جنب ماتی آتے گواہی Bukhari
خالق نے اپنا ہے گھر جا دیتا مہربانی بابا مہربانی سائیں علی جن ولی اللہ سلامت رہو ملنگ سائیں بغیر تشریح دے اگلا شعر پڑھن لگا چھوڑ خر مغزیاں ڈھیر فتوے مہربانی سائیں مہربانی سائیں مومن خان قصیدے دا آخری مصرع لیکن اس تو پہلے میں آصفی صاحب دا کتا پڑھنی نا اگر کتا پڑھنا تو گل مزید سج ہوئی سی درجات بلند ہوئے آصفی صاحب دے انہاں لکھا کہ خدا کن فیکونی دی صدا جے تے کھیڑا چھوڑی علی لفظ سلونی وچ ہوندی سرحد رکھا چھوڑی جے جاگدا بیٹھا ہے اگلا شعر پڑھن لگا نال انگلی دے خیبر سلامت راوے پھر پاڑی نا ہے گری بابا پھر پاڑی نا نال انگلی دے خیبر مارے ٹھوکر تے مردے جیوانے وڑا نال انگلی دے خیبر مارے ٹھوکر تے مردے جیوانے وڑا لتے سورج کو گھندا ہے واپس والا لتے منظور دے قصیدے دا حکم ہے تے میں جلدی جلدی حکم دی تعمیل کر رہا ہوں نفاق سے بچنے کی راہ نہیں ملتی خدا کے گھر سے بھی اس کو دوا نہیں ملتی اور پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن مریض بغض علی کو شفا نہیں ملتی اس دا بھائی غلام عباس علاج ہے ہی کوئی نہ تیار ہو پڑھو قصیدہ چنگی گل مننی شریف دا رسول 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 میں تے نہیں آکھیا اے آکھیا رسول آخری
شیر پڑھا لگا اس شیر وچ میں جھگڑا مکا بنا آباد رہو ڈو وین سن گنو بطول دیاں دھیاں دے وین پے آندن تو بند پڑنا سمجھ کے رو وسے ویلے کوفہ وچ تے دھیاں پاک علی گلیاں کوفہ شہر دیاں رکھ جگر تے ہاتھ دکھ ہاتھ دکھلا گیا شہر تیرا پرسہ قبول فرما نوکری قبول ہوئی تنگ گلیاں کوفہ شہر دیاں رکھ جگر تے ہاتھ دکھ ہاتھ دکھلا گیا میرے بتن والے میرے بادشاہ دھی کو اس شہر کا تعارف کی نے کرایا سیاد دھیان رکھے جہاں بچڑی جتھا میں بتیاں بجھوایا اتھا آونا پوسیا کڑیاں پا کے تیرے نال ہو سن بھائی غلام ذرا بند سنائے شاعر لکھ دے ڈو فجر دیاں آزانا تے سادات دے گھر لٹ پائے گئی سلامت راوے میں ہوں تک دوں آزانہ دا فرق بھی ہے نسائنا بابا فرق کی میں آئی آزادار و کوفے آزان یتیم کیتا تیلیے بی بی اے دکھ سائے گئی ہو کر بالی آزان تیویر کٹھے بھی آسر تو چادر چادر لاہے بھائی ایک برسیہ پڑھنا نہیں پتا زندگی کا بابا تو سزاکرہ تو سن دے رہے ہو کہ آخری ٹائم میرے بادشاہ اپنی دھی کو آکھائی میرے نال الوا بی بی جناب فضا دے گل دے وچ مہی چپائیاں تے سینا کھائی اما میں وہ مستوراں جنے کاتا میرے بابے کو پتہ ہی کوئی نہیں اما اج بابے میں کو آکھے جو میرے نال بول اما تو سمے کو دساو جو دھیاں پیوان دے نال الوے دی کیویں ہن اے جناب فضا فرمایا علی بابے کو ضرب لگ گئی اپنے بابے دا زخمی سر جا کے جھولی وچ رکھ جا داڑھی تے بوسا دے کے آکھ بابا میں نو دیکھ میں تیری پردیس سن دھیاں آزادارو بی بی بابے دی سنا دی بہ گئی ہے تے پہلا پہلا بہن جگی تیری آہ سکے داتا دھی آئی اج الا بابا
باتاں نہیں کریں تے آو سندر یاو بی بی آدھی ریا ہے شکر میرے سارے کم پورے ہو گئے لیکن میرے دو کم نہ مکمل رہ گئے. پوچھتا ہے بابا کہڑے کم؟ فرمائیں دے پین ایک میرا خطبہ جڑا کوفے دے مسلمان میں کو پورا نہیں کرن دیتا اور دوجا میرا سجدہ جڑا ابن ملجم میں کو پورا نہیں کرن دیتا. میرے پوتری آ گئے میری دھیاں آ گئی ہیں میں کو رساؤں میرا خطبہ کون پڑھ سی میرا سجدہ کون نے سی عزادارو جڑی ساری زندگی شادی پیو دے نال کدائی نہیں بولی ہاتھ جوڑ کے آدھی بابا بابا دھیو کے اتنا وعدہ کرے نہیں ہاں آدھی بابا جڑا سوکھا کام پترا تو کرا جڑا اوکھا کام بابا جڑا اوکھا کام دھی حاضر میرے امام فرمایا علیا خطبہ اوکھا ہے سجدہ سوکھا ہے آدھی بابا میرا وعدہ ہویا تو خطبہ میں مکمل کرے سا لیکن بابا میرے نالی وعدہ کرو جنہوں میں تمہارا خطبہ شام میں بڑھ سا میرا خطبہ سننا آسو سہی امام فرمائے وعدہ ہویا اکلنا ناسا تیرا نانا محمد ہی میرے نالا سا بابا دھیتا ہے وعدہ کیتا میرے بادشاہ ڈٹھے حسین دے پاس حسین او میرا سوہنا بچڑا بھیڑ دا وعدہ سنائی جی بابا فرمائے دے پہن تو دسا حسین تے میرا سجدہ کون مکمل کرے سی رنے میرا امام تے بابے کو جواب نہیں تے تلے خنجر اے پتر دھا تو سجدہ یا دیکھے صدقے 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 فرمائے دے تلے خنجر تو سجدہ یا دیکھے تلے خنجر بابا مومنہ دی پیاس نہ رہے ونجے ایک دو وین مومن خان میں ہو رہی لکھے میرا دل ہے جو مومنہ کو وہ بھی سنوا رہے ہوں یا چھوٹا سانہ ہی تیرے تو میرے پیر سجاد انہیں جلدی دے نال بادشاہ سجاد کو جا کے مولا حسین نے علی شہن شاہ دے سینے تے سمائے میرے بادشاہ فرمائے حسین او میرا سوہنا بچڑا میرا تا آخری ٹائم ہے میں کو رسا میرے سجاد کو میرے سینے تے کیوں سمائے رنے میرا امام تے جواب لی تے بے سارا کس نہ کر بھلے یو مہاری ہے صدقے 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 فرمے گھر بے سارا کس دروازے بھائی جان علی بادشاہ دے کفن دے بند کھل گئے آواز آیا علی پھرا موجود نہیں میں گورا سا پھرا وا دھر لے میرا جنازہ کیوں چوائے دنیا میری سین تے جواب ریتا ہے رسم تو نے یادی پہ کے کفن بھلے دے صدقے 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 بھل پڑی نہ ہے رسم تو نے